الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈے اپنے پنجابی چینل بھیک صابر صابری دے نال تہاڈی سیوا چ حاضر ہے۔ اک غزل پیش کر رہیا ہاں تہاڈیاں سماعتاں دی نذر کہ سینے وچوں سک نہیں جاندی، سینے وچوں سک نہیں جاندی، اینی تھاں کیوں وک نہیں جاندی؟ سینے وچوں سک نہیں جاندی، اینی تھاں کیوں وک نہیں جاندی؟ میرا لہو چا دم کراؤ، میرا لہو چا دم کراؤ، میرے منہ دی پھک نہیں جاندی۔ سینے وچوں سک نہیں جاندی، اینی تھاں کیوں وک نہیں جاندی؟ میرا لہو چا دم کراؤ، میرے منہ دی پھک نہیں جاندی۔ تے سجنا پیار اچ ساویں رہیدا ہے، سجنا پیار اچ ساویں رہیدا ہے، بوہے تانی چک نہیں جاندی۔ سجنا پیار چ ساویں رہیدا ہے، بوہے تانی چک نہیں جاندی۔ نظر تے اوہنوں ویہندیاں نال ہی جس طرح مر کے ٹک نہیں جاندی۔ نظر تے اوہنوں ویہندیاں نال ہی جس طرح مر کے ٹک نہیں جاندی۔ چل گدا اس در تے جتھے، چل گدا اس در تے جتھے گل بھوائی اک نہیں جاندی۔ چل گدا اس در تے جتھے گل بھوائی اک نہیں جاندی۔ سینے وچوں سک نہیں جاندی، اینی تھاں کیوں وک نہیں جاندی؟ امید کرنا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال، تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔